ماں حسین دے تاری مکان قبول فرماوے مظلوم کو ہی مارے جے کو مارن دی راہ نہیں آندی چلے گلا دادا نے تو سونی ہے چ کیتی ہے ترجاد بلانا میں میرے بابا سے صابر حسین شاہ دے او فرمائیں راں نے جان لے عباس اکھے نا مولا میں لاندا پیا میرا چھکڑی سلام اول کریم کربلا دی حالت کیڑی ہے ہائے عباس کر کے چھن پویا یا علی کر کے اٹھی کھڑدا تے گل ہکا کریندا غازی تو تے لہ گئے میں کو دسا ہن میں بھیڑی کن گن وند صدکے صدکے بابا میں نوکر میں لکھاریا کھاندیاں دے پردے ہونے غازی تو تے لہ گئے میں کو دسا ہن میں معصوما کو کیڑا جواب دسا تاج مالک تو بزرگی نصیب فرماوے غیرت والے ہو جائے غازی دی لاش تے ہیں نہ بس آخری لفظ ایکو ہیں سیدا دے غازی غازی میرے نال بلندا کیوں نہیں اگے میرا اکبر لہ گئے غازی ایک دفعہ میرے دے ایک میری بہنی دیوار کھول گئے غیرت والے ہو ہرا دا سر کریم کربلا نہیں زانو تے رکھے جڑی ہرا ہرا دے نال آخری گل کیتی ہے سارے زردار چوایا سینے تانا تے کو ماتم بلا وین پڑی ونجا بابا رونا تے رو کے ادا اٹھی مل گئے نا علما سیادہ دے مہنگ غازی کیا منگائے رنہ یا بات سردار دے پاس دے کیا دے